السلام علیکم، تہاڈا ویر شفقت باری، میں صدقے میں واری۔ عزیزانِ مانی، وڈے آہندے بھئی بندہ نہ تتا سہندا ہے، نہ ٹھڈا سہندا ہے۔ کل سورج نکلیا، جان اے جان آ گئی۔ آہ ڈنگر وچارے اسیدے ہو گئے۔ رج پٹھے کھادے نیں، رات نوں کوئی دُدھ انہاں لپ لپ واہوا دتی ہے۔ اوہ دھپ دا ایڈا کو سانوں چاء چڑھیا سی، سیت نے تاں اونج ای مت ماری، ہوش نہیں ہے بھئی گل کرنی کی ہے۔ اوہ کل ساڈے کول ایتھے اک بندہ بیٹھا ہویا تے بولے کوئی نہ۔ اوہنوں پچھیا بھئی گل نہیں کرنا ہے، آکھے ہے کوئی پریشانی تاں وی کی گل ہے؟ آہندا بھئی میں مجھاں واسطے سڈا لیاندا ہویا سی، ایہہ نال دے پنڈوں، اوہ چھڈن گیا ہاں۔ اس پنڈ دے بازار ہن واہوا کھلے کھلے۔ اوتھے باہر بندے کوئی پنج ست بیٹھے ہن تے کوئی منجیاں تن چار پنج پئیاں ہن۔ حقہ وی پیا، میں وی گیا، السلام علیکم، وعلیکم السلام۔ تے میں آکھیا دعا منگو۔ انہاں دعا منگی، میں آکھیا اللہ دا حکم، اوہ آہندے منیا۔ تے میں پچھیا جا بھئی ایہہ جیہڑا مریا، اوہدی عمر کنی کو آہی؟ اوہ آہندے نیں ایتھے تاں کوئی وی نہیں مریا، کون مریا؟ میں آکھیا بھئی آہ منجیاں جو ڈاہ کے تے حقہ رکھ کے بیٹھے ہوئے جے۔ اوہ آہندے اسی تاں تاں بیٹھے ہاں، آکھے سانوں دھپ دا چٹکا لگیا ہویا۔